السلام علیکم جی ہم جد علی شاہ تو سے گوری بن میڈیا قدر من ایڈیٹنگ نن سٹارٹنگ دا نو پہلا پہلا ویزو تو سے تدا شائیں چی ایڈیٹنگ دے پورا موبائل ایڈیٹنگ دے پورا بہترین سا پروگرام کیم دا وہ دا پروگرام نوم تشائی دا وہ ڈاؤن لوڈ کوے وے کیم زوینا دا گونڈا طریقہ وے تو سے تزن نا پریکٹیکل شائیں نو کیم پروگرام چیز تو سے تشائیں چی اگا زیوت یوٹیوبران فیس بک وال سوشل ورکر یا سیمرا میڈیا ملگری دی آئے زیوت استعمال آئی دے ایک نوم دا کائن ماسٹر نو کائن ماسٹر چکلا دے پلے سٹور نا ڈاؤن لوڈ کے پا آبندے بیا سائٹ تا واٹر مارک کر سی پا ہر ویڈیو شے لکلی وی چے مطلب چے دا ویڈیو پا کائن ماسٹر ایڈیٹ تو نو سی وے پرو ورژن میں میجر ڈاؤن لوڈ کائی نو پرو ورژن تے پورا ڈاؤن لوڈ کولی دے پورا میجر سی موبائل سکرین بندے مکمل پروسیس تو سی تا شائیں چے پا پیشی ہے پہلا پہلا پلے سٹور تا لوڈ سی پلے سٹور شاہ دا شائش تا کائن ماسٹر ٹھیک شوا نو کائن ماسٹر وے دے پلے سٹور نا نہ ڈاؤن لوڈ کئی صحیح شوا بیک وے لوڈ سی زکا چے پابندے واٹر مارک کر سی کائن ماسٹر وے بپارے ویڈیو شی لکلی نو میش دری میں کروم کروم چے تا کیمتو سی تا پا سکرین لی دا شی ٹھیک شوا کروم دا امیج اوپن کو اس سارچ امیج ترائی ویر کو کائن ماسٹر پرو ترائی ویر کو کائن ماسٹر پرو صحیح شلا گووے ہو آئی سرچ وے کو صحیح شلا اگن بعد دا پیلا وانو آئی ہے دوام وانو آئی ہے دا دریام چکیم ارسی کائن ماسٹر پرو اے پی کے ڈاؤن لوڈ نو واٹر مارک پلس فل انلاکڈ دوے سلیکٹ کے ٹھیک شوا اگن بعد لوندے وے لوڈ شے دا وی دا ڈیٹیل لکھلا دا ورژن یہ لکھلا دا سائز سیما دا 94.6 MB صحیح شلا اگن بعد وے دا ہوئے میرر لنک ڈاؤن لوڈ دا وے سلیکٹ کے صحیح شلا اگن بعد وے دا شای پیچ خلوشی اور ڈاریک وے روشی ڈاؤن لوڈ لیٹسٹ اے پی کے دا وے سلیکٹ کے بل پیج خلوشی اگن بعد دا پوسٹ کیم دا ڈاؤن لوڈ لیٹسٹ 5.1.14 اے پی کے دا بندے وے سلیکشن اوکے ایک نہ بعد ودا شی مینیو تو سے تپروشی نو تو سے جس طرح اوکے کی ہے ڈیٹیل وگورا ڈاؤن لوڈ سٹارٹ شدہ پوس پوس وی نہیں ہے صحیح شلا دا ڈاؤن لوڈنگ بندے لگ گیا شو تو سے تیز پس زوم کہوں صحیح شوا 96.36 MB دا نو دا چھے ڈاؤن لوڈ شی دیگا انسٹالیشن تا شائیں دا ڈاؤن لوڈ شو ٹھیک شوا اس اوپن وے کے انسٹال وے ہوئے ٹھیک شوا انسٹال شو اس دوغی نووات لے مینیو شو بے گوری وینی دا انٹ شے چکیم دا زیت تا پزون کاو دا شو کائن ماسٹر صحیح شلا چپ لے کر اوپن دے کر اگری دے اوال الاو ٹھیک شوا تو سے کتائی شی ویلکم پروائی دا ٹٹوریال دی طریقیت تا شای چے ایڈوانس کی میں اپشن دی پشای صحیح شلا نو سٹارٹ تے اول چی سٹارٹ تے اول دا شای مینیو تا روغلا نو کائن ماسٹر سٹارٹ شو در منے ویڈیو ہو تو سے اوکا تلا امید دا ڈیرے ملگریے وے ڈاؤن لوڈ کڑائی ہو چی کم بیا نہیں پہ پائی ایک دے پورا ڈسکرپشن شے مو لنک ویر دا آلنک کلک کیے نو لسی وے تو سے تا دا ڈاؤن لوڈ زویر آر خلوشی اور ڈرے کیے ڈاؤن لوڈ کیے انشاءاللہ امید لار چی پینزش پیر ویڈیو وے تو سے دے ایڈیٹنگ گول گوری ہے نو تو سے وے بہترین ایڈیٹرون جوڑے رہی ہے پو موبائل وے بہترین ایڈیٹنگ کوائی شی ہے اور سرا کم ملگری ایمو چینل بندے نوی وی نو اگنا ریکویسٹ تا چے چینل چکیم دا سبسکرائب کیے لائک کیے اور بیل آئیکن چکیم دا آگا دباو کیے چے نوی اکیمہ ویڈیو اپلوڈ کیے رہی تو سیتا نوٹیفیکیشن پٹیم بندے کیے رہی دے سرا زتو سینا اجازت غوڑ نیکسٹ پروگرام پیرے پاکستان زندہ باد